سکتا جس رب العالمین نے ایمان دی دولت نال نوازیا، توحید دی دولت نال نوازیا، پھر اللہ پاک نے اپنے دین دی خدمت دی توفیق عطا فرمائی، پھر اس رب العالمین دا شکر ادا جس اللہ رب العالمین نے دنیا دے بہترین لوگاں دے وچوں مینوں بھی کر دیتا۔ میں اپنے آپ نو بہترین نہیں آندا، میں تے کافی سارا گنہگار بندہ، طالب علم جا بندہ، لیکن قرآن دی نسبت دے نال، قرآن پڑھن پڑھاون دی نسبت دے نال، کیونکہ میرے سونے نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے وچ بہترین بندہ ہوئے خیرکم من تعلم القرآن وعلمہ، جڑا قرآن پڑھدا ہے یا قرآن پڑھاوندا ہے، قرآن سکھدا ہے یا قرآن سکھاوندا ہے۔ میں تائیں آندا پیا اس رب کریم دا ساری زندگی بھی شکر ادا کردا رہاں، سر اپدا سجدے وچ رکھ کے اندیاں تسبیحاں پڑھدا رہاں، دا شکر ادا نہیں کر سکدا جس اللہ رب العالمین نے اس سونے نبی دا امتی بنا کے توحید دی دولت دے نال نواز دیتا، پھر طالب علمہ دا خادم بنا دیتا ہے۔ اللہ ساڈا آنا، مل بیٹھنا، علماء دا آنا، قاری اسحاق صاحب دا بلاونا، تو آڈا آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، خطیب میں ایڈا کوئی نہیں آؤ، میں گل تھانوں پا رہی ہوں یار ستے پہ انہیں کی ہویا ہے، تھوڑا جا جاگو، بے شک تھوڑے ہی نے، بے شک تھوڑے ہی نے، پر جے ترکڑے ہو کے بس ہونا تو یقین کریا ہے ایک بندے نو ہی ایک گل دی بھی سمجھ آ گئی نا، ہو سکتا ہے میرے واسطے نجات دا سبب بن جاوے، قاری صاحب واسطے نجات دا سبب بن جاوے۔ پر جے ترکڑے ہو کے رہے تسی یہ نہیں کر کے بیٹھے ہی نے بھی جیویں آیا اس بینہ دا بیل چوکھا آ گیا ہوندا ہے، اتے جے یار آیا بھی ہے تے اندے وچ میرا کیڑا قصور ہے، اندے کو میرا قصور ہے بھی جب بل آیا ہے تو تھانوں آیا بھی بجلی بھی تساں ساڑی ہے، چلو جب بجلی والے نہیں ہوندے تو تبدیلی بھی تو تساں ہی لے آندی ہے، میں تو کون نہ لے آندی، نواں پاکستان بنایا تساں بنایا، تواڈے کول بلویندہ بھی نہیں پیا، ہن تاں اپوزیشن نو ویکھو نا تے اون دی بھی حال حال اونچیاں بانگاں نے، حکومت دا سنو تے انہاں دیاں اونچیاں بانگاں نے، غیر سیاسی دی گل کردا پیا، انہاں دوواں گھراں دیاں اونچیاں بانگاں نے جڑے اونوں آندا او کوڑا، اونوں آندا او کوڑا آندا، اے کھا گیا آندا، او کھا گیا آندا، اے ڈاکو آندا، او چور، انہاں دی اینیاں اونچیاں آوازاں تسی مسیتے آئے بیٹھے نے تے تواڈے کول بلویندہ نہیں پیا، ذرا دل نال بولو نا سبحان اللہ، جاگ کے ایک باری پھر سبحان اللہ۔ اللہ تواڈا ہونا قبول کرے، یا رب سونیا جنت دے وچ ایویں بوٹے لا دیتے انہاں بوٹیاں دے پھل کھانے میں سانو نصیب کر دے۔ حضرات محترم، جنی دیر تک تسی مینوں پہچان نہیں سکدے، تسی مینوں پہچان دے نہیں نے، اونی دیر تک تسی مینوں استاد جی، حافظ جی، قاری صاحب نہیں آکھ سکدے۔ جدوں میں آیا ہاں کچھ ساتھی مینوں ملے اس نے آکھیا ہونا کوئی جلسہ سنن والا ہی ہے، ایویں نا میری پہچان نہیں ہوئی، جدوں میری پہچان ہوئی ہے ادو قاری صاحب، مولانا صاحب السلام علیکم پہچان ہوئی، پھر ہی میری قدر کیتی جے، ایویں گل ہے نا، یعنی کہ جن دی سیان ہو جاوے پھر انہوں دے مطابق، اس دے رتبے دے مطابق، اس دے عہدے دے مطابق اس دے نال سلوک کیتا جاتا ہے۔ اسی طرح چلو اینج نہیں سمجھ آئی تے جٹ ذمہ دار نے تھانوں تھوڑے طریقے نال سمجھا لواں۔ زمین دا ٹوٹا 15 کلیاں دی لاٹ ہوئے، ایک قلعہ وچ ایو جا ہوئے جن دی 60 من ایوریج ہوئے قلعے دی، ایک قلعہ ایو جا ہوئے جن دے وچ پلیوں بھی گانا ہوئے تے او ہٹاوندا بھی نہ ہوئے، تسی چوکھی محنت کندے اوتے کرسو؟ جڑا 60 من والا نا، جان دے ہو کیوں؟ وہ تساں نوں سیان لے آئے، تساں نوں پہچان لے آئے، ایندے تے محنت کرساں تے ادو کا انشاءاللہ بھجا سی۔ حضرات جے سمجھ نہیں آئی حالے تائیں
پھر انج کر کے سمجھ لو بندے نو جندے نال لوڑ پوندی ہے نا، جندی پگ اچھی ویندا ہے، جندہ عہدہ اچھا ویندا ہے، جندی پاور زیادہ ویندا ہے، اون دے بوہے تے جا کے بہ رہندا ہے۔ توجہ میرے لے رکھنی ہے بھائی، اوے ایدے انہاں نال وڈا پٹاکا ہے اللہ دے بندیاں، نگاہ تسی پر رکھی کھڑے نے، ایک گل ہے ایدے توجہ میرے لے، اے چھٹ دے رہنے نے، اے دنیا دا کاروبار ہے تے چلدا ہی رہنا۔ توجہ میرے لے رکھنی، آپ جیڑی گل کہنا ہے نا، دعا کرو اللہ سانو سمجھن سمجھاون دی توفیق دے وے۔ تے میں جدوں ممبر تے پیر رکھنا نہ میں نہ رب سونیا تیری رضا واسطے ہاں، اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق دیویں، تے جتھوں ربا میں انج انج ہوویں لگا نا اللہ میری زبان اتھے بند کر لویں، او میں غلط گل نہ کراں، کیونکہ یہ سونے نبی دا ممبر ہے، یہ آقا علیہ الصلوۃ والسلام دا ممبر ہے، اے اللہ دے نبی دے ورثاء دا ممبر ہے، تے جے وارث بھی پٹھیاں سیدھیاں گلاں کر سن ڈولے دوڑے مائیے سنا کے اٹھی جا سن تے گل کوئی نہیں۔ توجہ رکھنی ہے ذرا میرے لے، اگر اسی ویکھاں گے اس بندے کول پاور ہے، انہوں پہچان لیساں جدو لگ سے انہوں کی کرنے آئے، نیاؤں کی سلام کرنے آئے، ایمیں جدو بندہ آپ دے کوڑوں سی ان دے آون تو پارے پتہ لگ جاسی نا، اوہ بیٹھک دی صفائی کرو، کٹے دا گوشت لے ہوئے، ککڑ ذبح کرو، اوہ فلانا کرو فلانا کرو، پھول لائے گڈی اندی پئی اگو استقبال گڈی تے پھول سٹو، کیوں سٹ دے نے؟ کیونکہ تساں ان دے عہدے نو پہچانے ہیں، ان دے کلو بھائی کالو کام پہ سکدا ہے، ان دے کلو کام لینا ہے۔ حضرات ساد افسوس، اے مسلمانہ پڑھ لے آئی کلمہ پر تینوں حالے سیان نہیں ہوئی تے آپ دے رب دی نہیں ہوئی، سیان نہیں ہوئی تے آپ دے رب دی نہیں ہوئی، اے رب سونے دی قسم ہے، اس ذوالجلال والاکرام ذات دی قسم ہے، بندے آج تینوں دی سیان ہو جاندی نا تے کدے سر سجدے ہی چھڑا چاہتے ہو، کدے کسے کو جاون دی تینوں لوڑ ہی نہ پوندی، کدے کسے دے بوہے تے بمن دی لوڑ ہی کو نہیں، جیڑا رب آندا پیا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، جیڑا رب آندا ہے تیری شہرگ تمہیں چوکھا نیڑے ہاں، جیڑا رب آندا ہے وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُ، اے بندیا میں جاننا او تیرے منہ دی گل تک کجا، تیرے باہر نکلن والی تیرے لفظ کجا، تیرے ذہن دے وچ حال خیال بھی پیدا نہیں ہوندا، تیرا رب اس نوں میں پہلے جاندا ہوندا ہے۔ افسوس سانو اس رب دی سیان کوئی نہ ہوئی، اساں سیان لبھی کاری صاحب دی، اساں سیان لبھی مولوی صاحب دی، اساں سیان لبھی قبر دی، ناراض نہ ہوئے آئے، میں نہیں آندا قبر والے آندا احترام نہیں ہے، میں نہیں آندا، میں گل کردہ پہ بات سمجھن دیئے، جڑا ٹر جاندہ ہے نا دنیا تو چلا جاندہ ہے، یاد رکھے آئے میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سانو یہ تعلیم دیتی گئی ہے، تے میں تے آنا جویں قرآن نو مننا برحق ہے ایویں حدیث نو مننا برحق ہے، جڑا حدیث نو صحیح جان کے بھی نہیں مندا میرے پیغمبر دے کلام دا انکار کردہ ہے، گویا کہ میرے پیغمبر تے ایمان دا انکار کردہ۔ حضرات توجہ رکھنی ہے، قبر دا احترام ضروری ہے، جڑا ٹر گیا ان دے بارے وچ تو غلط گل نہ کر، میرے سونے نبی نے ان دی تنقیس کرن تو منع فرمایا، کیوں ٹر گیا جے چنگا ہا تے آپ دا عمل رب کو لے لے سے، تے جے ماڑا ہا تے آپ دے انجام نو اپڑ جا سی، تینوں کیڑی لوڑ ہے ان دے وچوں کیڑے کڈن دی۔ حضرات توجہ کرنی ہے، جڑی گل میں کردہ پیا اساں نہیں پہچانیاں تے آپ دے رازق نو نہیں پہچانیاں، نہیں پہچانیاں تے آپ دے رب نو نہیں پہچانیاں۔ حضرات جن دے نال دوستی لگائی جائے، جن دے نال یاری لگائی جائے، پھر ان دے تے اعتبار بھی کرنا پوندا ہے، ان دے تے اعتماد بھی کرنا پوندا ہے، تے جن دے بندہ مگر لگ جاوے، جن دی گل مننے، جنوں اپنا الہ تے معبود مان لوے، تے جنوں اپنا رب مان لوے، جنوں پالن ہار مان لوے، جنوں امداد کرن والا مان لوے، اور جنوں الہ مان لوے، ان دی گل نہ مننے، ان دی سیان نہ کرے، مڑ بندے تیتھوں بھی بعد کے کوئی ظالم ہے،
چار دے مرندڑ مجھ نو پٹھے گت لویے نا تے او بندے نو مارنا چھڑ دین دیئے. او بندے رب تو تینو دے رات صبح شام ستیاں جاگدیاں کھوائی جاندہ ہے تینو سیان حال ہے نہیں آئی. حضرات توجہ، اللہ پاک سانو آپ دی سیان کرنے دی توفیق عطا فرمائے. آئیے ذرا سنیے، توجہ کریے، میری دعا ہے اللہ سونا مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. جو کچھ میں بیان کراں تسا احباب سنو، سانو سنا کے اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. کیونکہ گل ساری عمل دے نال ہے، تے جے عمل نہیں ہے تے کچھ بھی نہیں ہے. مثال دے طور تے ٹول چلدا پہ ہوندا، ٹول چلدا ہوندا ہے جیڑا گھنٹے ڈوڑ دے وچ کلا زمین دا بھر دیندا ہے. ایڈا سارا گلاس لے لویا ہے، اس گلاس نو پوٹھیاں کر کے اندے او جڑا اسی تے بگو آنے پتہ نہیں تسی کی سدے نے، او جڑا پانی نکلدا پہ ہوندا ہے نا اندے ہیٹھ ہی مدھا کر لویا ہے. جڑا ٹول دا پوری او نال دے وچوں پانی ڈگدا پہ ہوندا اندے ہیٹھ مدھا کر لویا ہے. لے چار دیاڑے مدھا کر کے وہ ایڈا سارا گلاس ہیٹھ کیتی رکھیا. میں ویکھساں تسی اودے وچ ایک چویا بھی گت لیسو پایا جیسے کو نہیں پاؤنا. یری ایک جگہ ٹوٹی ہوئے، چواکا چواکا وچوں ڈاندا پیا ہوئے، چویا چویا ڈگدا پیا ہوئے، ہیٹھ 5 مان دا ڈرم چ رکھ تے شک نے جو اکے دیاڑی چتوں نہ نکل جاوے تھا. ایویں ہے. حضرات میرے گل کرن دا مقصد ہے جے توجہ میرے اللہ رکھسو تے انشاءاللہ گل ذہن وچ باسی. تے جے گلاس پٹھا رکھسو تے مڑ باوے میں ایتھے چھاڑا بھی ماری جاواں سمجھ آونی کوئی نہیں. اللہ اکبر اللہ. آئیے ذرا توجہ کریے. او رب العالمین ذات جڑی تینوں رزق بھی دیندی ہے، تینوں روٹی بھی دیندی ہے، تینوں اولاد بھی دیندی ہے، تیرے کان اس دن بھی بنایا، تیرے کان رات بنائی، تیرے کان کپڑا بنایا، تینوں انہیں بیوی دیتی، تینوں گھر دیتا، تینوں سکون دیتا، تینوں قوت گویائی دیتی، تینوں بولن دی اللہ رب العالمین نے طاقت دیتی، تینوں سنن واسطے سماعت دیتی، ویکھن نو اکھی دیتیاں. اس رب نے تینوں 5-6-7 فٹ دا اس جسا عطا فرما دیتا. پھر اتنی طاقت رب نے دے دیتی، تو بندے نو بندی جاننا ہے. پھر تینوں اس رب دی سیان کوئی نہیں. معلوم ہوندا ہے غداریاں تیرے وچ نے، اندے وچ وفاواں ہی وفاواں نے. تیریاں غداریاں ویکھ کے بھی تینوں عطا کیتی جاندا ہے، تیرے لیے تیریاں جناب بے وفائیاں ویکھ کے بھی تینوں عطا کیتی جاندا ہے. اس رب دی، اس اللہ کریم دی حمد و ثنا جس اللہ رب العالمین نے ساڑیاں اینیاں غداریاں اینے عیب ویکھ کے بھی اتے پردہ پایا ہویا ہے. حضرات توجہ کرنے ذرا غور کرنا ہے. ایک نظم سنے سا اس تو بعد میں اگے اپنی بات میں شروع کر سا. اللہ تو دعا اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. مینو 3 وار ہو گئی ہے، تسی گواہ ہو اس گل تے، مینو 3 وار ہو گئی میں رب نو آنا اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجھ ہور شریک نسانی کائیے. ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجھ ہور شریک نسانی کائیے. مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، رزق پچاوے اوتھے بھی ایک نگران صدا. ڈائی کیتی فٹ نہ رکھیا سچائے، باہر نکلیا چون چون کردہ بچائے. تے بلی ویکھ کے ماول بھجدا نسدائے، آ گیا دشمن آ کے مانو دسدائے. سجن دشمن دی اے پہچان کن نے کرائی ہے،
سانجھ اور شریک نسانی کائیے سانجھ اور شریک نسانی کائیے اکو پھل نو چوسیا بھونڈتے مکھیاں نے ونڈان دعاؤں وچ اللہ کی رکھیاں نے مکھیاں بناون شہد تے بھونڈ چ زہرانے پر زہر تے شہد دیاں بھی کٹھیاں نیرانے ہکے پھولے سارا بھی سونے دی پہچان ویکھو اور رب آپ دیاں قدرتاں تو دسدا ہے اللہ اکبر اللہ اللہ اکو پھل نو چوسیا بھونڈتے مکھیاں نے ونڈان دعاں وچ اللہ کی رکھیاں نے مکھیاں بناون شہد تے بھونڈ چ زہرانے پر شہد تے زہر دیاں کٹھیاں نیرانے پر شہد تے زہر دیاں کٹھیاں نیرانے پائپ پائے نہ کیویں محفوظ رکاوٹنے خالص شہد نہ بالکل زہر ملاوٹنے وہ مکھی ڈنگ مرندی ہے پیڑ ہوندی ہے وہ مکھی شہد بناوندی ہے اللہ اکبر کھانے آتے دنیا جہان دی سب نال چوکھی مٹھاس ہوندے اندر اللہ اکبر کبیرہ زہر تے شہد دی اے ونڈ کس نے بنائی ہے سانجھیوں اور شریک نسانی کائیے چل ذرا ہن ویکھ تو پیشاں اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی اے توجہ میرے والے رکھنی ہے اللہ اکبر زمیندار طبقہ بیٹھے نے بلکہ یہ شعر میں کہ تواڈے واسطے بھی آکھ دینا اللہ اکبر اللہ اللہ چل ذرا ہن ویکھ تو مجاں گاوانو چل ذرا ہن ویکھ تو مجاں گاوانو گوبر خون پیشاب دیاں انہاں تھاوانو پیٹ چ گوبر خون پیشاب دیاں ناڑاں نے پر کالے تھنا وچوں نکلیاں چٹیاں دھاراں نے اللہ اکبر پر کالے تھنا وچوں نکلیاں چٹیاں داراں نے مکھن دودھ ملائیاں بندیاں رجناویں جداں بلاوے مالک کنڈ کر بھجنائیں پر جداں بلاوے مالک کنڈ کر بھجنائیں او غنی اسی منگتے شک نارائیے سانجھ اور شریک نسانی کائیے درود و سلام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے جنہاں نو اللہ رب العالمین نے ساڈا ہادی و رہبر و رہنما بنا کر کے بھیجیا جنہاں نو اللہ پاک نے خاتم النبیین و امام اعظم بنا کر کے بھیجیا اللہ رب العالمین سانو صحیح معنیاں دے وچ انہاں دا امتی بننے دی توفیق عطا فرمائے حضرات تسا احباب دے سامنے قرآن مجید دے وچ ایک آیت میں پڑھیے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم
والذین من قبلکم لعلکم تتقون. ہن اس آیت دے اندر اللہ رب العالمین نے سارے انساناں نو مخاطب کر کے نا سارے نو مخاطب کر کے رب سونے نے آکھیا ہے اپنے رب دی عبادت کرو, اپنے رب دی عبادت کرو. نال رب پاک نے اپنی پہچان بھی کرائی ہے. حضرات قرآن کھول دا جا, اللہ پاک دی توحید پڑھ دا جا, قرآن کھول دا جا, اللہ دی پہچان کر دا جا. پر ٹھیک ہے ذمہ دار بندہ ہے, ہو سکتا ہے بھئی پڑھے لکھے نہ ہوئے, ہو سکتا ہے انج کر باہر نکل, باہر جاون دی بھی لوڑ کوئی نہیں. اپنے آپ نو ویکھ میں کیاں, مینوں رب کیویں بنایا, پھر میں کیویں بچہ, کیویں لڑک پن, کیویں جوان, آج میرے چٹے وال ہو گئے, اے کیویں ہوئے نے؟ کوئی تا ہے جن نے مینوں بنایا ہے تے پھر اندر تو دوریاں کا دیاں. حضرات اللہ رب العالمین تیرے دل نو ویکھدا ہے, اللہ تیرے دل نو ویندا ہے. اللہ کریم نو تیرے مال دی لوڑ کوئی نہیں, اللہ تیری شکل صورت نو نہیں ویندا, اللہ تیرے مقام مرتبے نو نہیں ویندا, اللہ تے تیرے دل نو ویندا ہے, اللہ تیری نیت نو ویندا ہے. حضرات دنیا چ بڑے بڑے بندے, بڑے جناب طاقتاں والے, بڑے مال و دولت پیسیاں والے, لیکن اللہ دے ہاں جس دی قدر ہے, جس دی اللہ دے ہاں وقعت ہے, او بندہ کیڑا ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم. او بندہ جنوں اپ دے رب دی پہچان ہو گئی, جدو پہچان ہوئی پھر انہیں اپ دے رب دی قدر پہچانی, پھر وہ اپنے رب تو ڈرن لگ پیا, انہیں تقوی اختیار کیتا. جدو انہیں تقوی اختیار کیتا اللہ دے محبوب بندیاں دے وچ شامل ہو گیا, اللہ دے ہاں اس دی عزت بن گئی. حضرات آج اللہ دی پہچان دے اتے ہی گل کرنی ہے. آئیے ذرا سنیے اللہ دا قرآن. آج انشاءاللہ اللہ پاک توفیق دے وے تے قرآن دیاں جھڑیاں لگا دینیاں نے. اللہ مینوں قرآن پڑھن پڑھاون دی توفیق عطا فرمائے. آئیے ذرا سنیے, توجہ کریے. الہ العالمین نے فرمایا رب پاک دا پاک قرآن, اللہ دا پاک کلام, اللہ دی توحید نو بیان بیان کر دے. فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. کائنات دا رب سارے انساناں بیان کردا پیا ہے, اللہ پاک سارے انساناں نو آکھدا پیا ہے. فرمایا ہے دنیا جہان دے اندر وسن والے لوگو عبادت کر لو اپنے پروردگار دی, اپنے رب دی عبادت کر لو. اللہ کیڑا رب دے مولا سائیاں تھوڑیاں جیاں پہچان دے دے. فرمایا الذی خالقکم, اور بندیا اپنے آپ تے نظر مار لاؤ. جس رب نے تینوں پیدا کیتا ہے, جس رب نے تینوں بنایا ہے, جے تینوں اپنے آپ تے نظر مارے ہمیں پتہ نہ لگے. والذین من قبلکم لعلکم تتقون. ہن نظر مار لیں اپنی تو اگلے لوگاں دے اتے, اپنے پیو نو نظر مار لاؤ, اپنے دادے نو نظر مار لاؤ, اپنے پردادے نو نظر مار لاؤ, اپنے وڈکیاں نو نظر مار لاؤ. بندیا اس رب دی عبادت کر, اس رب دی پہچان کر جس رب نے تینوں تے تیرے وڈکیاں نو پیدا کیتا ہی. اللہ تیری عبادت کیوں کراں؟ فرمایا لعلکم تتقون, تاکہ تو متقی بن جائے, تاکہ تو بچن والا بن جائے. اللہ کوئی اور بھی تے نشانی دس دے, اے بھی تا ہو سکتا ہے اے جناب نظام دے اندر شامل ہوئے, جویں اج کل سائنس آندی ہے, اے تے جناب ایک نظام دے تحت چل رہا ہے, تے نظام بھی آپ دے آپ چل رہا ہے. اللہ کوئی اور بھی تے گل دس دے. الہ العالمین نے فرمایا, حضرات توجہ کرنی, ذرا غور کرنا ہے.
فرمایا الذی خلقکم الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم بندے آج رب نے زمین بچھا دیتی جس اللہ پاک نے چھت آسمان بنا دیتی ہے اور بندے اس رب دی عبادت کر لینا جس رب نے آسمان تو تیرے واسطے پانی نازل کر دیا ہے اللہ اکبر اللہ اللہ پھر زمین دے وچوں رب نے تیرے واسطے کھیتیاں اگا دیتیاں نے وچوں پھل اگا دیتے نے بے جان زمین کائنات دے رب دی قسم ہے جے میرے رب دا حکم نہ ہوئے اس زمین تے ساری زندگی محنت کردا جاویں کدے تینوں دانا وی نہ دے اللہ اکبر اللہ اللہ اوے بندے آ رازق دے پیچھے بج تینوں رزق دے پیچھے جان دیاں لوڑاں نہیں پین گیاں رازق دے پیچھے جاؤ اس کائنات دے رب دی پہچان کر لینا حضرات توجہ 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 اللہ دے قرآن دا ایک دوسرا مقام الہ العالمین فرماندا ہے اللہ دی پہچان رب سونا تے تھوڑیاں تھوڑیاں گلاں اے بندیا تیرے روز مرہ دیاں گلاں اللہ قرآن چ بیان کر کے اپنی پہچان کرواندا پیا فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا ویک بندے ویک تن سہی اللہ پاک فرماؤندا ہے فرمایا بندے اپنے آپ تے توجہ کر اپنے کھانے تے نظر مار دو روٹیاں کھان پیچھے کنے پاپڑ ویلنا ہے انہاں دو روٹیاں تے نظر مار لینا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اوے عقل مندہ بڑی عقل رکھنا ہے اپنے آپ نو بڑا عقل مند تے دنا جاننا ہے فصل دے اتے دو بوریاں کھاد دیاں کی لگا دیتیاں تینوں رب نے رزق دا انتظام کر دیتا آنا ہے میں اج کی اینے پانی لگائے سن میری عقل مندی میں فلانی زہر لگائی سے میری عقل مندی میں فلانی جناب اس نو سپرے کیتی ہے میں ایس ٹائم تے پانی لگایا اس واسطے اندہ جھاڑ چنگا آیا ہے نہیں سونیا نہیں اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا أأنتم تزرعونه أم نحن الزارعون میرا رب پاک فرماندا ہے فرمایا بندیا کھیتیاں تو اگانا ہے یا میں آپ اگانا وا اے تو انہاں تے محنت کرنا ہے یا اے میرے حکم دے نال اگ دی ہے اوے بندیا چلو تو محنت کیتی 2 4 5 6 بوریاں کھاد دیاں لگا دیتیاں تھلے جناب آلی پائی روڑی پائی ڈی اے پی تھلے لگا دیتی ہے اللہ اکبر اللہ اللہ فرمایا جدو ایک کمپلاں نکلیاں تیری فصل پاک کر کے تیار ہوئی پر میرا حکم نہیں ہے لو نشاء جعلناه أجاجا لو نشاء لجعلناه حطاما فرمایا چاہواں تو اتھے پکی پکائی نو تباہ و برباد کر دیواں تو تے گلن کردہ رہ جائے سونے اس رازق دی پہچان کر محبتاں کر تو اس رازق دے نال کر کائنات دے رب دی قسم رزق تیرے پیچھے آپ ہی چل دا آئے گا تیریاں یاریاں دے نال ہو
جان اللہ اکبر اللہ اللہ تینوں صبح اٹھنا ہے تینوں فکر ہوندی ہے میں دہاڑی تے جانا ہے میں پٹھے وڈن جانا ہے میں دکان تے جانا ہے میں اپنے بچیاں واسطے روزی دا انتظام کرنا ہے تینوں او تے فکر ہوندی ہے تینوں اے فکر نہیں ہوندی میں صبح اٹھا تہجد دے ویلے اٹھا میں اپنے رازق دے نال ملاقاتاں کراں میں اپنے رب دی پہچان کراں میں اپنے رب دے سامنے آ جاواں اللہ اکبر اللہ اللہ او سوڑے آئے مسافر تینوں ایک دعوت دے کر کے جاندا ایک واری کر کے ویکھ لوے آج اللہ اکبر دل دے نال ایک واری کر کے ویکھ لوے آج اللہ دی قسم ہے بڑا سرور آندا جے بڑیاں لذتاں آندیاں جے جدوں پچھلی رات دا ویلا ہوئے نا وضو کریا جے کلے کسے نوں دسنا نہیں ہے کلے جدوں فکر ہوئے جدوں جناب کوئی مشکل ہوئے وضو کر کے مصلے تے کھڑے ہو جاوے آج تے کھڑے ہو کر کے اپنے رب دے سامنے ہاتھ بن لوے آج اللہ اکبر اللہ اللہ رو رو کر کے اپنیاں ساریاں حاجتاں دس دیا جے او رب تے آپ آکھدا ہے اللہ کریم فرماندا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ تسی سارے فقیر جے تسی سارے اللہ دے در دے فقیر جے غیران دے در نو چھوڑ کاری صاحب دے تویتاں نو چھوڑ دے کاری صاحب دیاں دعاواں نو چھوڑ دے کاری صاحب دے نال ایو جی عقیدت جڑی حد تو ود جائے اس عقیدت نو چھوڑ دے تو بندیا اپنا تے اپنے رب دے تعلق نو پہچانیا ہی نہیں ہے تو اس محبت نو پہچانیا ہی نہیں ہے کدی پچھلی راتی کھڑو جائیں تے اپنے رب دے سامنے آکھیں فقیروں کا بھی فنائی کا مسکینوں کا بھی فنائی کا اللہ تیرا فقیر تیرے ویڑے دے وچ آ گیا اللہ تیرا مسکین تیرے بوئے تے آ گیا کائنات دیا ربا دنیا دے کسے بندے دے بوئے تے جا کر کے بیٹھ جائیے اللہ انہوں اٹھاون لگے شرم آندی ہے آندہ منو بندے کی آکھن گے تیرے بوئے تے آ کر کے بیٹھ گیا انہوں تو ویلیاں اٹھا دیتا ہے انہیں تے تیری دلیز پکڑ لئی سی کائنات دیا ربا تو تے رب العالمین ہے اللہ تیریاں تے شانہ نے تو آنا ہے میرا بندہ میرے کو منگدا جائے میں اپنے بندے نوں دیندہ جاواں کدی رو لویں کدی رب دے کولے ہس لویں کدی اپنی مصیبت دس لویں کدی اللہ دے احساناں دا شکر ادا کر لویں آکھی اللہ میں کدی اللہ مینوں ویکھن والا تو کلا میں تیرے کول آ گیا جہان تو لک کے میں کلا اللہ میرے عیب تے تیرے تو لکے ہوئے کوئی نہیں ہے اللہ اکبر اللہ اوے ویکھی انج لگے گا جویں تینوں کوئی تسلیاں پیا دیندا ہے ویکھی انج لگے گا جویں تینوں کوئی آکھدا ہے روندا کیوں پیا اٹھنا ذرا بیان تے کر روندا کیوں پیا مینوں دس تے صحیح حضرات میں تے اکثر اے گل کیتا کرنا وا کہ روے او جندہ رب کوئی نہ ہوئے روے او جندہ پروردگار کوئی نہ ہوئے اے بندیا تیرا رب تے حی قیوم ہے تیرا رب تے ہمیشہ تو ہے ہمیشہ تے رہنے والا ہے تو اپنیاں التجاواں اس رب دے کولے جا کر کے دسنا اے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے رب دے اگے رونے دی توجہ کرنی ہے سونے غور کری اللہ پاک دے سامنے آ گیا کر اپنے آپ نو جے تیرا دل اینا پتھر ہو گیا ہے تینوں رون نہیں آندا تے رون والا منہ ہی کر لینا واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی
تے سونے رب دے اگے رونے دی اے بندیاں اگے رویں گا تے اپنے آپ نو ہولیاں کر لویں گا بندیاں کول جا کر کے حاجتاں دسیں گا اپنے آپ نو ہولیاں کر لویں گا کائنات دا رب تاں اعلان کر دے اوے میرا بن کے آ جاؤ میری پہچان کر کے آ جاؤ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي توجہ کری سونے رب دی پہچان کر فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي کدے اوندا بن کے تے آویں کدے اوندا بن کے تے وکھانا اوے بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اوے اس رب دے اگے رونے دی اوندا رو رو عرش ہلانے نو اوے بابا لذتی رات قیام اندر چوکھے نشے نہیں ایسے جام اندر سونے اللہ دے قرآن اندر کدے قرآن نو پڑھ کر کے تے ویکھے آؤ کدے قرآن نال یاریاں لگا کر کے تے ویکھے آؤ جے تیری رب نال یاری ہوندی تیری آپے ہی قرآن نال یاری لگ جانی سی اوے چوکھے نشے نہیں اس جام اندر ساکی ہور پلا نمانے نو چھڑ منجی نہ نیندر پیاری کر مصلے تے اسواری کر سونے راتاں تے انہاں دیاں گزر جاندیاں نے جڑے مجرم دے اندر ہوندے نے راتاں تے انہاں دیاں گزر جاندیاں نے جڑے رات ساری رات زنا کاریاں کردے نے راتاں تے انہاں دیاں گزر جاندیاں نے جڑے کسے دی دھی بہن دی عزت نو تار تار کر رہے ہوندے نے راتاں انہاں دیاں گزر جاندیاں نے جڑے سارے دن دے تھکے ٹوٹے آ کر کے سوندے نے تے راتاں انہاں دیاں وی گزر جاندیاں نے جنہاں کول پیسہ بے شبہ ہے رات اوندی وی گزر جاندی ہے جڑا مصلے تے کھلو کر کے اپنے پروردگار دی سامنے روندا ہے پر میں قربان جاواں اس بندے دی رات تو اس بندے دی شخصیت تو اس بندے دی یاری تو جن دی یاری رب دے نال لگی ہوئی ہے اللہ اکبر اللہ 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 چھڑ منجی نہ نیندر پیاری کر مصلے تے اسواری کر ہاتھ رو رو گریا زاری کر اپنی او گل منوانے نو رب پاک دے در تے آ کے پہ گیا کر تے انج کر کے چمبڑ کے منگیا کر کہ جویں میں لے کے اٹھنا ہے میرے استاد محترم جناب عتیق اللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی فرمایا کر دے سن اوے پترو جدو رب کولوں منگنا سنگ کر کے نہیں منگنا جدو اللہ کولوں منگنا تھوڑا نہیں منگنا کیونکہ رب کولوں جنہ زیادہ منگو گے اللہ پاک اتنا ہی خوش ہو جائے گا اللہ پاک اتنا ہی راضی ہو جائے گا استاد جی زیادہ کیوں منگنا ہے استاد محترم فرمایا کر دے سن آندے سن ماں کولوں ادو بیڑا سی اٹھیانیاں جوانیاں دا اوے ماں کولوں روپیہ منگو نا پتر تے روپیہ نہ دے تے جوانی ضرور دے دیندی ہے اللہ اکبر تے اپنے رب کولوں ڈھیر سارا منگیا کرو اللہ تے آندا ہے میرا بندہ میرے کولوں آئے میرے کولوں منگے رب تے آپ آندا ہے حل من مستغفرن حل من مسترزقن کون ہے جڑا بخشش منگے
کون ہے بکھا کلنگ مصیبت جندے تے آئی ہوئی ہے میں اودیاں مصیبتاں دور کراں کون ہے بے اولاد جنوں میں اولاداں دیواں تے سونےاں تو تے جگ جہان تو لبدا پھرنا ہے تو تے کدے مندراں دے اندر کدے مزاراں تو کدی قبراں تو کدی قاری صاحب تو اس رب دی ذات تے امید رکھ جڑا امیداں نو توڑدا نہیں اللہ اکبر اللہ اللہ میرا رب پاک پہچان کراندے ہویا فرماندا ہے فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صبا اللہ اکبر کبیرہ میں قربان جاؤں فرمایا بندیا اتنی عقل والا تو اتنی سمجھ والا اے دو روٹیاں پیچھے گھر دے وچوں من ڈیڑھ من کنک اٹھا لئی چک کر کے گیا مٹی بھورا بھورا کر دیتی یری یری جنی کر کے وہ چوکھیا سیاںیاں گھروں چاہ کر کے باہر جا کے چھٹا دے کر کے آ گیا ہے دانا دانا مٹی دے اندر رلا دیتا ہے دوبارہ کڈن لگے دانا دانا تو اٹھا بھی نہیں سکدا انج کر کے ملا دیتی ہے اللہ اکبر کبیرہ فرمایا پھر ویکھنا اپنے رب دی طرف اپنے رب دی رحمت والوں ویکھنا فرمایا ثم شققنا الارض شقا تیرے رب نے آسمان تو پانی بھیجیا یا زمین تو پانی نوں سیراب کیتا پانی دے نال فرمایا پھر زمین نوں پھاڑیا پھر وچوں کومپلاں کڈیاں وچوں انگوری کڈی پھر ایک جناب تنکا نکلیا پھر اس ایک تنکے دے نال 7 تنکے نکل آئے نے ایک سٹے دے وچ رب نے 100 دانا رکھ دیتا تیرے ایک دانے تو 700 دانا کر دیتا فرمایا چاہاں تا واللہ یضاعف لمن یشاء واللہ یضاعف لمن یشاء چاہاں تے اندے تمہیں اگاں کر دیواں چاہاں تے اندے تمہیں اگاں کر دیواں میری مرضیاں مینوں آکھن والا کوئی نہیں مینوں روکن والا کوئی نہیں مینوں ٹوکن والا کوئی نہیں مینوں مجبور کرنے والا کوئی نہیں قل هو اللہ احد قل هو اللہ احد جناب عثمان جمیل صاحب کو موجود نے اہل علم نے اسی تے طالب علم جے بندے آؤ عید کول بیٹھے نے حضرات واحد تو بعد اسنان آ جاندا ہے واحد تو بعد تسنیہ آ جاندا ہے احد تو نہ پہلے کچھ ہوندا ہے نہ احد تو بعد کچھ ہوندا ہے اللہ اکبر اللہ اللہ فرمایا پھر آنکھنا محبوب سونا آنکھنا میرا پیارا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او اللہ کے او اللہ بے نیاز ہے انہوں کسے دی بھن کان کوئی نہیں او کسے دی محبت دے اگے مجبور نہیں ہے چاہوے تے اکھی سامنے نوح دے پتر نو لے لوے چاہوے تے ہتھاں دے وچوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیٹے نو لے لوے چاہوے جندی چاہوے من لوے جندی چاہوے نہ منے اللہ الصمد او رب بے نیاز ذات ہے اے بندے رازق نال یا لا یاری رزق دے پیچھے بجن دی لوڑ کوئی نہیں اللہ اکبر کبیرہ توجہ کرنی سونیا ذرا غور کرنا ہے اس رب دیاں محبتاں ویکھیو اس رب دیاں وفاواں ویکھیو اس رب دی پہچان کرنا او تو تے کچھ بھی نہیں ہے اوے آکڑ کے چلن والے اوے تیرا رب تینوں آواز دیندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح تیرے رب دا نمائندہ جڑا تینوں آواز پیا دیندا ہے تے نال تینوں دسدا پیا ابتدا دے اندر بھی آندا ہے اللہ اکبر اوے منجی تے سون والے آؤ اوے حکے دے سوٹے مارنے والے آؤ اوے لوکاں دیاں عزتاں بیٹھ کے تار تار کرنے والے آؤ اللہ اکبر تیرا رب سارے نالوں وڈا ہی او یار ہن تے اٹھنا ہن تے آ نہ اندے در تے آؤ پھر رب کریم آکھدا ہے لا الہ الا اللہ اللہ
اکبر کبیرہ میں قربان جاواں فرمایا اور کوئی نہیں اور کوئی الہ نہیں کوئی اور عبادت دے لائق نہیں اس تو ود کر کے کوئی بھی نہیں ہے اور سونیا ان دے صد تو تیرا حکا ود گیا ہے عملی طور تے تو حکے نو بدا لیا ہے پھر آنا میں پریشان ہوا تو عملی طور تے ان دے صد نالو اپنی گپاں نو بدا لیا ہے جوانا عملی طور تے اس رب دی آواز نالو تو اپنے میچ نو بدا لیا ہے اس عملی طور تے اس اللہ دی آواز تو اپنے جناب اپنے شوق نو بدا لیا ہے اپنی موج نو اپنی نیند نو بدا لیا ہے لا الہ الا اللہ توجہ کرنی ہے اور کوئی بھی الہ نہیں اور کوئی معبود نہیں اور کسی دی عبادت نہیں اور کسی دی پوجا نہیں ہے حضرات توجہ کرنی ذرا غور کرنا ہے میرا رب کریم فرماندا ہے فرمایا تو جا کر کے باہر سٹ آیا اس سیانیاں وچ مٹی دے رلا کر کے آ گیا ہے اللہ اکبر ہن ویکھ میرے رب دیاں وفاواں ویکھ میرے رب دیاں محبتاں اے جناب زمین دے وچوں انگوری نکلی اے کنے کڈی اے انگوری ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما انزل الله من السماء من ماء فاحيا به الارض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والارض لآيات لقوم يعقلون اللہ اکبر کبیرہ ستی ہوئی سبحان اللہ کی نے طاقت نہیں گئے اللہ اکبر اوے یار تسی تا جڑے چار ہی نا ترکڑے ہی نے ماشاءاللہ قاری صاحب اکثر آندے ہوندے نے بھی بڑی محبت کرن والے لوگ نے بڑے پیار کرن والے او یارو مجریاں تے بندے کھڑوتے کھڑوتے سوک جاندے نے اے جدوں میلہ لگدا ہے نا پھر دوے دے بوئے کھڑکا کے پروگرام بندے نے آ جا یار سرکس لگی ہوئی ہے اوے آ جا یار مجرا بھی ہونا ہے آ جا اچھا جی چل میں آیا یار آیا کی چلیو کپڑے دا بدل لویے نہ کپڑے نہ جانا وہ کپڑے تو مینوں بدل لین دے چل ابے کول گیا ابا پیسے چاہیے نے کیوں کی ہویا پتر ابا ٹیوشن دینی سی ایویں ہوندا ہے نا ٹیوشن دینی سی اب ابے نوں پتہ ضرور لگ جاندا ہے آ جوانوں یہ نہ آکھیا ابے نوں سو کو نہیں لگدا ابا یہ ساریاں لینا ٹپیا ہویا انہیں ابے نوں پتہ ہے ہاں یہ گل ذہن چ رکھے بھی ابے نوں سو کو اما ابے نوں دا لا لے سن دا نہیں لگدا یہ انہاں دی شفقت تے محبت ہوندی ہے جڑا وہ دے چھڑ دے نے دا نہیں لگدا اما ابے نوں اللہ اکبر کبیرہ تے ایتھے تے تسی آئے نے ایک قرآن دی محفل ہے قرآن والیاں دی محفل ہے آ ویکھو نا کتھوں چل کے عثمان جمیل صاحب تہاڈے کول آئے نے ماشاءاللہ بڑے پیارے خطیب نے حالت ہی تے انہاں دا خطاب ہونا میں تے ایویں نا او کیویں ایویں دھکا لاون والا بندہ ہاں وہ ساری خطابت والی گل کوئی نہیں بہرحال اللہ پاک قبول کر لے تو اندر کول کیڑیاں دیراں نے اللہ پاک قبول فرمائے حضرات توجہ کرنی ذرا غور کرنا ہے الہ العالمین نے فرمایا بسم اللہ کیوں نہیں جی الہ العالمین نے فرمایا اللہ کریم فرماندا ہے فرمایا پھر ایتھوں میں اٹھا کر کے تیرے گھر دے اندر رکھ دیتا ایتھوں جناب تیرے اس ایک من تو میں 40-50 من کر کے سمجھدارا عقل مندہ میں سورج دی گرمی دے نال اس نوں پکا کر کے وڈن والیاں نے وڈ دتی گاون والیاں نے گا دتی پھر گھر دے اندر پہنچ گئی ہے پیون والیاں نے پی دتی پھر تیری بیوی دے ہتھاں دے وچ پہنچا دتی ہے ہن تیری بیوی نے دی روٹی بنائی ہے روٹی بنا کر کے تیرے اگے رکھی ہے تو نالے روٹیاں کھانا ہے نالے اس رب دیاں غداریاں کرنا ہے ہن تو جناب نالے روٹیاں کھانا ہے نالے تو اللہ پاک دیاں غداریاں کرنا ہے مسیت وچ آون نوں دل نہیں کردا کدی مندر تے کدی قبر تے کدی مزار تے کدی دربار تے حضرات توجہ میں نہیں آندا قبراں تے نہ گیا کر میں نہیں آندا اللہ والیاں تے نہ گیا کر ہاں گیا کر کی آکھیا کر
اے کائنات دے ربا لوگ آندے نے اے چنگے بندے سن اللہ جے چنگے سن تے درجات بلند کر دے اللہ جے ماڑے سن تے اللہ انہاں دے گناہاں نوں معاف کر دے اللہ جے چنگے سن تے مینوں وی چنگے راہ تے چلنے دی توفیق دے دے قبرستان جایا کر ویکھیا کر ایک دن میں بھی اس مقام تے آنا ہے ایک دن میں بھی ایتھے آ جانا ہے اے نہیں رہے تیرے نام میں بھی کوئی نہیں اینا دی بھی جوانی سی میری بھی جوانی ختم ہو جانی ہے اللہ اکبر کبیرہ توجہ ذرا سونے غور کرے جے ایتھے بھی سمجھ نہیں آئی آخری گل کراں تے میں اپنی گل نو ختم کراں بندے اپنے آپ تے نظر مار لاؤ اپنے آپ نو ویکھ لاؤ اللہ دے قرآن دا ایک مقام فرمایا الم یکن نطفۃ من منی یمنا ثم کان علقۃ فخلق فسوى ہر پاسے نظر ماردا رہیں گا جے تیری عقل چ گل نہ آئے اپنے آپ نو ویکھ لا اپنے آپ نو ویکھ لا فرمایا تیرے رب نے تینوں ایک غلیظ پانی تو پیدا کیتا ہے پھر تینوں بڑا سونا بنا دیتا اللہ دے قرآن دا ایک دوسرا مقام فرمایا ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين فرمایا تو ایک پانی غلیظ پانی دا قطرہ اس قطرے تو تینوں میں خون بنایا خون تو ایک لوتھڑا بنایا لوتھڑے تو گوشت بتیرے تے چاڑ دیتا ہے پھر ہڈیاں بن گئیاں پھر آہستہ آہستہ تینوں بڑی سونی شکل مل گئی هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اتھے تو آنکھ نہیں سکدا اللہ میرا نک پھڈا بنا دیوی میرا نک بریک بنا دیوی ایک کان لگیا ہے اللہ انہوں انج کر کے بڑا نہیں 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 هو الذی یصورکم فی الارحام جی میں انہیں چاہیا انہیں بنا دیتی تے کیویں دی شکل بنا دیتی لقد خلقنا الانسان فی احسن تقویم کیویں دی شکل بنا دیتی فی ای صورت ما شاء رکبک کیویں دی شکل بنا دیتی الذی خلقک فسواک فعدلک اوے لوگو اس رب نو پہچانو اس اللہ پاک دی ذات نو پہچانو جے اس رب نو چھوڑ کر کے کسے دوے کول جاؤ گے اللہ دی قسم ٹھڈے نے دنیا تے بھی ٹھڈے نے آخرت دے اندر بھی ٹھڈے نے اور رب پاک قرآن دا ایک دوسرا مقام اللہ پاک فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا نکاح سے جمعہ سے رومن تو سوا کوئی کم آمدہ نہیں رومن تو سوا کوئی کم آمدہ نہیں فرمایا پھر تیرے واسطے تیری ماں دے کول اسی دودھ دا انتظام کر دیتا ماں دا چنگا لگا تینوں تیری ماں دا پلا دیتا گاں دا چنگا لگا تینوں گاں دا پلا دیتا وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ جدو دے دودھ پیتا تو جوان ہویا کمزوری تو طاقتور آئے طاقت آ گئی ہے کڑیل جوان بن گیا ہے ہن اللہ پاک دے نال نا فرمانیاں پیا کرنا ہے ہن رب دیاں غداریاں پیا کرنا ہے ہن غیر اللہ دے کولو جا کر کے منگدا پیا ہن لوگاں کولو جا کر کے منگدا پیا کسے اللہ والے نے ایتھے بڑی محبت بڑی بات کیتی ہے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے قدرت ولوں جے ایک اکھ ہو جاوے کانی اکٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی اوے دنیا دے پیران دا لگ جاوے میلا ہر ایک گرو آوے ہر گرو دا چلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکسی ایک اکھ دا ڈیلا اللہ اکبر اللہ اللہ تے جے کوئی اے ڈیلا بناوی لوے گا اندے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا اوے جس رب نے تینوں سب کچھ عطا آیا تو احسان اوندے دا کی مل پایا
اللہ دا قرآن اعلان کر دے فرمایا یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له وان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولا اجتمعوا له چیلنج کر دیتا میرے رب پاک نے جاؤ قیامت تک اس طالب علم دا قرآن دی روح دے نال چیلنج ہے دنیا دے سارے وڈے وڈیرے اکٹھے ہو جان انہاں دے کھانے دے اندروں اللہ تو سوا اللہ دی اللہ دے امر تو بغیر اللہ اکبر اللہ اللہ انہاں دے کھانے دے اندروں ایک مکھی جناب تھوڑا جنہ ایک ذرہ کھانے دا لے کر کے اڑ جائے جے اللہ دا حکم نہ ہوئے سارے اندے پیچھے لگ جان سارے اندے کڑو کھومن لگ جان کائنات دے رب دی قسم ہے اس مکھی دے کڑو کھانا بھی نہیں کھو سکدے ضعف الطالب والمطلوب ضعف الطالب والمطلوب جن دے کڑو منگدا پیا ہے اے تے ضعیف ہے اے بھی کمزور ہے جڑا منگدا پیا ہے وہ بھی کمزور ہے اللہ اکبر اللہ اللہ مریا تے تیرا محتاج نماون لگیا تے تیرا محتاج ضعف الطالب والمطلوب کپڑے اتارن لگے تیرا محتاج ضعف الطالب والمطلوب پھٹے تے پایا تیرا محتاج ضعف الطالب والمطلوب اللہ اکبر کفن پہنایا ضعف الطالب والمطلوب منجی تے پایا اٹھایا قبرستان لے کر کے گئے مٹی دے وچ پایا ضعف الطالب والمطلوب سلیپاں پائیاں اتے مٹی چاڑ دیتی ہن اتے دعا منگی ہے ضعف الطالب والمطلوب ہائے ہائے افسوس تیری عقل کتھے گئی تیری سمجھ کتھے گئی جدو تک تے دنیا دے اتے سی تیرا محتاج سی اج جدو تھلے چلا گیا ہے ہن تو اوندا محتاج ہو گیا ہے ہن تیریاں سنن والا ہو گیا ہے اللہ اکبر اللہ اللہ تینو عقل کیوں نہ آئی تینو سمجھ کیوں نہ آئی حضرات اہل حدیث دی ایہی اللہ اکبر ایہی اہل حدیث دی دعوت ایہی ساڈا منہج کہ جو کچھ ہوندا ہے اللہ دی ذات تو ہوندا ہے اللہ تو سوا کوئی کچھ نہیں کر سکدا ہاں اس دے محبوب بندے جن دی رب چاہے من لوے جن دی چاہے ان دی نہ مننے انہوں کوئی مجبور نہیں کر سکدا اللہ تو دعائے اللہ رب العالمین سانو سمجھ کے اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا وما توفیقی الا باللہ علیہ توکلت وہو رب العرش العظیم